ہمارے ذہن دے نہیں سن۔ امام بری سرکار دا ذکر خیر کرن واسطے مینوں مواد چاہیے، آخر ظاہر بات ہے انہاں دے بارے جو معلومات حاصل کرنی سن تو مواد چاہیے سی مینوں۔ خدا دی کرنی اج تو کئی سال پہلا آپ دی ہاتھ مبارک دی کتاب امام بری سرکار دی اپنی کتاب وہ ناچیز دے ہاتھ چڑی تے آئی کیویں ساڈے درویش قرآن پاک پرانے بوسیدہ تے کاغذ مبارک چکتے نے، وہ کاغذ مبارک رل کے آ رہے کسی انی دے پتر نے انہوں بیکار سمجھ کے انگریزی باندر نے سٹ دیتا ہونا ہے، تو وہ اسی تے لب دے سامنے صدقے جاواں یہو جا وہ جس لئے میرے سامنے آئی میں آتا ہیں یا کی تحفہ ہے، گویا ان سمجھو کہ آج دا موضوع جڑا ہے نا کہ میرے کل سالاں پہلا اللہ پاک نے بابے ہوراں واسطے کتاب بھیجی ہوئی سی جڑی میں آج پیش کر میرا اصل ماخذ اصل مواد وہ آپ دی ہی کتاب ہے، اے دے نال دی مضبوط گل ہونی نہیں۔ آپ دے کچھ بزرگاں دا ذکر خیر وہ خزینۃ الاصفیاء مشہور زمانہ کتاب دے اندر بھی ہے، لیکن جو میں بیان کرنا ہے وہ آپ دی تصنیف لطیف جناب یہ دے بارے میں جناب نو عرض کرنا اس کتاب مبارک دے بارے کہ یہ آپ دی کتاب دا نام شریف ہے آئینہ حق نما، حق وکھاون والا شیشہ، یہ اس کتاب دا مبارک نام ہے۔ اللہ اکبر، یہ سونیا 483 صفحے دی کتاب ہے، فارسی زبان دے اندر ہے اور ساری دی ساری شعراں وچ یہ جناب جی اتنے لکھیا ہے دے آخری صفحے دے ھذا کتاب مستطاب مسمى بآئینہ حق نما تصنیف منیف پیر چشت، آپ چشتی سلسلے دے فقیر نے، تصنیف منیف پیر چشت جناب حضرت شاہ عبداللطیف بری، انہاں دا نام شریف عبداللطیف ہے، شاہ عبداللطیف بری کہ قبلاً در سن 1280 یہ 1280 دے اندر یہ مخطوطہ لکھیا گیا، پھر 1280 تو بعد 1406 دے اندر افغانستان دے اندر یہ کتاب دوبارہ لکھی گئی، جڑا میرے ہاتھ نسخہ ہے وہ 1406 دا لکھیا ہے، جویں کہ اس کتاب دے اوپر لکھیا ہے۔ آپ سرکار نے اس مبارک کتاب دے اندر میری توجہ نال گل سمجھنا، کامل انسان جنوں اللہ دا ولی کہندے نے، کامل انسان تیار کرنے واسطے جو کچھ چاہیے ہے بابے ہوراں اس کتاب وچ سارا ہی لکھ دیتا ہے۔ اللہ حیران ہو گیا میں، تکمیل انسانی کے لیے جو چاہیے، انسان کامل کے لیے جو چاہیے، آپ نے وہ سارا کچھ اس کتاب میں جمع فرما دیا۔ سمندر علم دا جڑے پاسے وگدا ہے ٹھاٹھا ماردا ہے، آپ نے دے اندر اپنا شجرہ نسب بھی لکھیا ہے، اپنا شجرہ طریقت بھی لکھیا ہے، طریقت اپنی دا شجرہ لکھیا ہے، اپنے مرشد دا نام دسیا ہے خدا نما،
خدا نما انہاں دے مرشد نے، او اگوں خلیفے نے حضرت مولانا اللہ داد جون پوری رحمہ اللہ دے، جڑے اتنا بڑے ہندوستان دے عالم ہو گزرے نے کہ ہدایت دے اوتے بھی انہاں دی شرح ہے، کافیہ دے اوتے بھی شرح ہے، مدارک دے اوتے بھی شرح ہے، بزدوی دے اوتے بھی شرح ہے، کہ ایڈے وڈے امام تے عالم دے خلیفے دے اگوں خلیفے نے۔ انہاں دے ایک ہور روحانی مرشد پیشوا حضور جمال اللہ حیات المیر، جڑے غوث پاک میران دے خلیفے سن، تے اللہ پاک نے انہاں نو زندگی بخشی ہوئی ہے حضرت خضر آنگا۔ ایڈے صدیاں پہلے انہاں بیعت کیتا ہے امام بری سرکار نے، بیعت فرما کے فیض دے کے فرمایا اے جڑا بر ہے نا، بر آندے نے جنگل دے علاقے نو، اے جڑا بر ہے کشمیر دے اس علاقے راول پنڈی دا، فرمایا اج تو بعد اس بر دا مالک اساں تین بنایا ہے، تو اج تو بعد جڑا پوچھے تو آکھاں میں بری ہاں۔ ایتھوں مرشد حیات المیر خواجہ جمال اللہ رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نو لقب دیتا سی۔ میرے دوستو، یہ کتاب مبارک دا مختصر تعارف یہ ہوئی ہے۔ میں ہن سب تو پہلا سرکاراں دے نام شریف تے دس چکے ہیں، پیدائش دستا بھی کیڑے سامنے چے 1026 1026 ہجری آپ دی پیدائش۔ یہ مطلب ہے آپ 11ویں صدی دے شروع آپ پیدا ہوئے۔ کیڑی صدی دے شروع؟ 11ویں صدی دے شروع آپ پیدا ہوئے نے۔ سید محمود شاہ صاحب رضی اللہ تعالیٰ عنہ دے گھر شریف دے کاظمی سید نے، کیڑے سید نے؟ کاظمی سید نے۔ اللہ پاک نے انہاں وچ امام موسیٰ کاظم والیاں صفتاں شاناں رکھیاں، سنو گے تو حیران ہو گے۔ کاظمی سید نے تے قربان جاواں آپ نے کاظمی سید ہون دے باوجود نسب دے اوتے فخر، تکبر، غرور، اے دے خلاف پوری نظم لکھی۔ کیونکہ عالم سن، جاہل سید نہیں سن، عالم سید سن، پاویں سید کاظمی سن، لیکن اس نسب دے آپ فرماندے نسب تے غرور نہ کری، ادب دے اوتے فخر کری۔ میں سنانا آپ ویکھو دوستو، آپ نے صفحہ نمبر 337 دے اوتے ادب دے حق وچ لکھیا ہے، نسب دے فخر غرور دے خلاف لکھیا ہے۔ چند اشعار سنانا امام بری سرکار دے۔ صفحہ نمبر 337 ہوتے لکھ دینے، آدمی را نہ فخر بر نسب۔ یہ وزن نام حق کتاب پڑھائی جاندی درس نظامی چھوٹے بچیاں، یہ وہی باہر تو وہی بدل۔ آدمی را نہ فخر بر نسب، شرف ابن آدم از ادب است۔ فرماندے نے آدمی واسطے فخر نسب دے اوتے نہیں، آدمی دا انسان دا ناز نسب دے برادری نہیں، بھاویں سید بھی ہوئے،
آدمی دا ناز اصل ہے تے نسب دی بجائے ادب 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 جے ادب مل گیا تو سمجھو باعث فخر دولت مل گئی، جے ادب نہ ملیا تو نسب کوئی فائدہ نہیں دے سکے گا۔ سنو اور سکولی سیدہ کا پٹھا بہا دیتا ہے سکولیاں نے، تعلیم مصطفیٰ ہی لگ گئی نا تو جدو انگریز یہودی دی پڑھائی آئی تو اس لانتی دی پڑھائی دے اندر نسلی تفاخر کھڑا ہے، نسب دے اوتے غرور کھڑا ہے، اس نسب دے غرور نے اس لانتی نو سید الانبیاء دے مقابلے چ لے آندا تے جیڑا سید اس نسل دے غرور دے رہے گا اللہ دے غضب چان کے اور نبی دے دین شریعت دے مقابلے چ قاتل بن جائے گا، وہ کبھی عزت نہیں وہ ذلت پا جائے گا۔ عزت انہیں پانی ہے جنہیں محمد دے ادب شریعت کا لحاظ رکھنا ہے۔ آدمی رانا فخر برنا سبس، امام بری سرکار بول رہے ہیں، وہ لکھ گئے چشتی سنا رہا ہے، کسے کنجر لکھیا ہے تے کنجری نے سنایا ہے، بری بری امام بری ساڈی کوٹی قسمت کرو کھری لاکھ لعنت۔ ان کھوٹیاں قسم دا کھریاں نہیں ہوندیاں، او مردود ہو کھوٹیاں قسمتاں اس لیے کھریاں ہوندیاں نے جس لے نہ بابیاں دے راہ دے ٹر پو۔ آپ فرماندے نے آدمی را نہ فخر برنا سابست شرف ابن آدم زادہ بست، فخر نام و نسب چکار آید آدمی زاد را ادب باید۔ بولو مرو ستیاں بیماریاں، قسم ذات بھی کر گیا نا، انہاں مینو جلال تے قہر تے غصہ چڑھدا ہے نا کہ میں انہاں سجدہ نو جیڑا رسول دی شریعت دے مقابلے آندا ہے تے سید ہون دے فخر کردا ہے، میں ٹوٹے کر دیاں او دے ٹوٹے۔ ادھر ویکھو یہ لعنت ہے بہت بڑی نسب دوستے غرور کرنا۔ مصطفیٰ پہلو ہی سبق دے گئے نے، اے قریشیو اے سارے بلا کے حضور نے فرمایا خبردار یہ نہ کرنا قیامت نو تسا نسب لے کے آو لوگ عمل لے کے آون۔ رسول نے اس دن نسب نو قتل کر کے سٹ دیتا ہے، رسول دس دیتا ہے محمد دی بارگاہ وچ شریعت چلتی ہے، ادب چلتا ہے، نسب نہیں۔ خوشامدہ کر کر کے سجدہ دیا پٹھا بہا دیتا ہے۔ سنو ادھر ویکھ، میں گل تاریخی کرنا چاہنا بڑی عجیب۔ دو حکومتاں سن اسلام دیاں مسلماناں دیاں دنیا دی، ایک سلطنت عثمانیہ سی عرب دو، ایک سلطنت مغلیہ سی ہندوستان دو۔ وہ ایویں ہے کہ نہیں؟ سلطنت عثمانیہ ختم کرائیے سید نے، وہ مکے دا شریف، وہ برطانیہ نہ رل کے تے اسلام دی حکومت مکوائی سو، یہودیاں نہ رل کے اسلام نال غداری کیتی، رسول دی امت نو قتل کرایا ہے، رسول دی شریعت نو قتل کرایا ہے، یہودی دی عرب دے اوتے ہمیشہ حکومت قائم کرائی ہے۔ وہ شریف مکہ سی، حسین او دا نام سی، شریف مکہ حسین مکے دا حاکم نائب، عثمانی سلطنت والیاں رحم کی عزت کیتی، وہ مکے مدینے دا حاکم بناندے سن سید نو تاکہ رسول نانے دے دربار دے اوتے حاضر رہے۔
تے خدمت کرتا رہے. ایڈا لانتی سور نکلیا, سور کتا نکلیا, کتے تو بھی بھڑا نکلیا, وہ یہودیاں نال رلیا تے رسول دی امت تے شریعت تے حضور دے روزے نو یہودیاں دے ہتھاں وچ دے دتا. بدبخت ہوے گا وہ سید جڑا جنہاں دے ہاتھ چومن تے خوش ہوے. قسم اس ذات دی کر کے آنا جڑا خوش نصیب سید ہوے گا وہ آکھے گا ظالمو میرے ہاتھ نہ چومو, میرے نانے دی شریعت زندہ کرو. بد عمل بے ایمان جویں بندے جاندے نے اوویں وہ ہاتھ چوماون تے خوش رہندے نے. ادھر ویکھو. اور دوسرا ایتھے ہندوستان دی سلطنت ساڈے ہتھوں مسلماناں دے ہتھوں کیویں گئی ہوئے پتہ ہی. میر جعفر, میر جعفر کون سی؟ وہ بھی سید سی. وہ گڑا پونے خدا دا انہاں تے, انہاں دے گڑا پوے لعنت پوے خدا دی جنہاں رسول دے نال جنگ لئیے. او میں ہزار بار آکھاں گا یزید دی ٹٹی انہاں تو چنگی یزید تے مڑ بھی قسطنطنیہ کافراں نال لڑیے. مردودو یزید کافراں نال لڑے, تو کافراں نال رل کے مسلماناں نال لڑے, تو سید ہو یزید رکھ لعنت. چوڑیا تو نانے دے مقابلے وچ مردودا رسول اللہ دے مقابلے وچ آون والا وہ کتے تو ذلیل مرتا ہے. تے بھاویں موچی ہوئے, بھاویں تیلی ہوئے, بھاویں جلایا ہوئے, جے محمد دا غلام بن جاوے تے فرشتے تو ود عزت پا جاندا. ویا مدثر شاہ, ویا مدثر شاہ آندا میں کاظمیہ تے میرے بڑے نے, تینوں شرم نہیں آئی اپنے بزرگاں دا سبق پڑھدے؟ آ تیرے بزرگ سبق تو حضرت صاحب دے آستانے دے اوتے عرس دے اوتے کہنا اسی سیدہ سانو نہیں چومدے, اسی سیدہ سانو. نسیم صاحب کہندا میں کنا نال سنیا, وہ بدبختا تو سکولی ہے, تیری کوئی نسبت نہیں پیر کاظم نال. انہاں نو نسبت ہے جڑے فرماندے نے فخر نام و نسب چکار آیت. نام دے نسب دا فخر کیڑے کم آوندا ہے؟ آدمی ذات را ادب باید. آدمی دے پتر نو, حضرت آدم دی اولاد نو ادب چاہیے, نسب نہیں چاہیے. نبی سونے نے فرمایا جڑے بندے دے اندر برادری دا غرور ہوے, فرمایا او دے اندر جاہلیت دا حصہ ہے. کیڑی گل سمجھاواں میں؟ انا مراد مراتب شاہ دے چوم چوم پیر پٹھا بھایا جے او ڈنگر دا ڈنگر. آئی آ سیدی سبق دے ویکھ. کیوں لکھ رہا ہے؟ فرق در آدمی یو در حیوان, نبوت جز بدب یقین دان. فرماندے نے جانور تے انساناں دا اگر فرق ہوندا ہے وہ نسب نال نہیں ہوندا, ادب نال ہوندا. او بولو مرے. فرق در آدمی و در حیوان, نبوت جز ادب یقین دان. بے ادب گرچہ غرق سیم و زرست, جل زر بفت دان با پشت خرست. جل زر بفت دان با پشت خرست. فرماندے نے بے ادب بندہ باویں سونے چاندی وچ ڈوبیا ہووے,
سمجھی کھوتے دے اتے سونے دی چادر پائی ہوئی ہے. ویکھ رہی بے ادب گرچے گھر کسی موزرست چلے زر بفت دان بپشت خرست. در ادب دادست بات و خدا بر ادب دادست بات و خدا شکر حق مخر غم دنیا. فرمایا اگر نبی دی شریعت والا ادب مل جاوے پھر دنیا بھاوے تیرے گل ککھ بھی نہ ہوئے شکر کری ساری دولت ہی لب گئی. ہن دسنا آپ عقیدہ کیڑا رکھ دے وہ بھی آپ دی کتاب دے وچوں ہی دسنا. سونا اپنا عقیدہ لکھ کے چلا گیا ہے. تو بولو امرو لو جی صفحہ نمبر 29 تے لکھیا ہے میں تے میرے مشائخ دا عقیدہ اہل سنت و جماعت. بولو بولو امرو سمجھ نہیں آئی نے والے. اللہ اکبر. اپنے تمام سلسلے دے ولی چشتیاں دا ذکر خیر فرما کے چشتیاں بزرگاں اپنے سلسلے طریقت دے سارے بزرگاں دا ذکر خیر امام مولا علی سرکار تک فرما کے کیونکہ چشتی ساڈا سلسلہ سیدھا مولا علی تک جاندا ہے. شاہ علی مشکل کشا تک سلسلہ لکھ کے نا اگے فرماندے نے کار شاہ طاعت و اطاعت دا راہ شاہ سنت و جماعت دا. بولو مرو فرماندے نے میں جنہاں دا مرید ہاں اس سلسلے دے سارے چشتی بزرگاں دا کم اللہ دی فرما برداری ہے رسول دی تابعداری ہے تے رستہ انہاں دا اہل سنت و جماعت ہے. معلوم ہویا کسے ملنگ سور دا بابے بری سرکار نال کوئی تعلق نہیں. اے جنہیں اتھے بھوکدے پھردے نے کسے دا تعلق نہیں. آپ سنی نے چشتی نے سنی نے چشتی نے خواجہ معین الدین چشتی اجمیری نے لڑی دا فیض یافتہ نے. وقت ہوئے تو میں ایمان نال پھر تانوں سناواں بابا کی لے کے آئے. ہن تے صرف چیزاں ضروری گلاں جناب دے سامنے رکھاں گا. بولو بولو کار شاہ طاعت و اطاعت دا راہ شاہ سنت و جماعت دا راہ شاہ سنت و جماعت دا راہ شاہ سنت و جماعت دا. صفحہ نمبر 29 تو پڑھ رہا ہوں. فرمایا ساڈے چشتی بزرگاں دا رستہ سنت اہل جماعت دا ہے. معلوم ہویا آپ کسے اور فرقے دے نہیں آپ اہل سنت و جماعت دے فرید نہیں. ٹھیک ہے ہن بڑی وڈی گل ساڈے مت کوئی آکھے ہے کاظمی سید نے حضرت معاویہ نال وٹ وائر رکھدے ہون گے جویں اج دے جاہل تے بے ایمان رکھدے نے. قربان جاواں کسے صحابی دا ذکر مینوں انہاں دی کتاب شریف وچ نظر نہیں آیا. یعنی انہاں نے جو کوئی لکھیا ہے انہاں نے خلفائے راشدین وغیرہ انہاں دا بھی ذکر خیر نہیں فرمایا. کنہاں دا ذکر خیر فرمایا ہے حضرت معاویہ دا ہی فرمایا.
ہاں اور سنو میں چیلنج کرتا ہوں اگر سیاست معاویہ زندہ باد کا نعرہ کیڑا بن کے کیڑا کسی نو چب دے تے کیڑا بہت ہی سٹا مار دے چشتی کو آوے انشاءاللہ کیڑا مر جائے گا میں بیٹھا یہو جے کیڑے مارنا کوئی کتے کہتے ہیں معاویہ جو ہے نا وہ باہر قرآن نہیں لکھتا تھا کوئی اور لکھتا تھا میں کہ کتیا پہلے تو اتوں کافر ہو گیا رسول دے جڑے حکم ہون گے وہ وہی تو خالی ہون گے کتیا وہ وہی نہیں آ کنجرا آ سورا بھوکنا آ نبی دے یارا بھوکنا حرامی ہے جڑا بھوکے جی اور سن قربان جاواں امام بری سرکار تو اے آپ نے بیڑے میل دے اونچی اونچی بول آوے اے لکھیا در حقیقت کلام الہی اللہ دا کلام کنو کہندے نے تینوں پتہ ہے قرآن نو کہندے نے آپ اللہ دے قرآن دی شان لکھ دے اوندے نے لکھ دیا پھر فرماندے نے اس قرآن دی وحی دا کاتب حضرت معاویہ سی اونچی بول امرے مردیا اونچی بول سیاست معاویہ خلافت معاویہ شان حضرت سیدنا امیر معاویہ شان امام بری سرکار شیر سنو شیر امام بری دا شیر سنو فرماندے نے کاتب وحی خود معاویہ تیری عبادت کی جا سویرے سویرے روزانہ سور جہاں دا میری کوٹی قسمت کرو کرے لاکھ لعنت تیری قسمت کھری پی ہوں کتی بھوکلی پئی ہے تیری قسمت شرم کر پئی تیری دکان دے کاروبار برکت پئی تو وہ معاویہ نو بھوکن والے تو بنا دیا نہ تک انہاں دے کلام پہ سننا امام دی تعریف کی فرماندے کاتب وحی خود معاویہ بود میں نوشتو نبی کے میں فرمایا اب دو میں کم کر دے سن اللہ دا قرآن بھی لکھ دے سن نبی دا فرمان بھی لکھ دے سن نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ پاسبان اسلام مفتی محمد فضل احمد چشتی صاحب حضور قبلہ خواجہ محمد شفیع لاجپال آستانہ عالیہ امام آباد شریف شان سیدنا امیر معاویہ شان سیدنا لکھنے والے معاویہ کے ہاتھ جی اور قریش کی زبان پر قرآن کو جمع کرنے والے عثمان غنی کے ہاتھ وہ بھی بنو امیہ سے وہ بھی بنو امیہ سے اور کتے بھونکتے ہیں بنو امیہ کو کتا تیرا قرآن لکھن والا معاویہ ہے جمع کرنے والا عثمان غنی بنو امیہ دے نے لعنتیا انہاں دا دشمن بن کے قرآن دا دشمن ہونا ہی کیا بات ہے ساتھ کیا بات بدھوا علم ختم ہو گیا تیرے علم ہو گیا تھا انگریزی بھونکتا ہوں پڑی تینوں کی پتہ علم کتھے واسطہ ہے میرے کوڑا حضور دے جوڑے پاک دے صدقہ علم دے پہاڑ وکھاواں کتھے پے سبحان اللہ
اب میرے کو دورہ حدیث کرنا درویش آئے نے انہاں نو پوچھ ناچیر جتھے تقریر کردا او دے نال دی تقریر کسے کیتی ہوندی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. توجہ ہے کاتب وحی خود معاویہ یہ شعر یاد کر یہ کلام یاد کر امام بری سرکار دا یاد کر انشاءاللہ العزیز اے دنیا تے گیا میرا امام بری سرکار بھی خوش ہو سی تھی او چشتیہ سانو تعارف بھی کرا دے بے شک کیا بات ہے. اساں دے ایویں گندیاں دے تھلے دبے پئے سن انہاں گندیاں نے سانو دنیا وچ نعوذ باللہ کہو جا کر وکھایا ہے کاتب وحی خود معاویہ بود آگئی جی ہن کوئی ڈیرے اسماعیل دا پیر تے کوئی کیڑے علاقے دا ہن سڑسی مرسی مینو پتہ لگا ہے انہیں آخیا اگلے دن ایک بندے نو آخیا جی انہیں آخیا جی فلانے بندے نے کتاب لکھی امام زین العابدین دی شان تے انہیں آخیا کہ کدھرے معاویہ دے خلاف نہیں لکھیا سو کہ نہیں انہیں آخیا جی معاویہ سرکار دے حق وچ انہیں 2-4 گلاں لکھیاں کہندا 3-4 لاکھ روپیہ میرے کو لے لا او وچوں معاویہ نے گلاں کڈ دے کتاب لے آ میں چھاپ دینا ہائے اونوں آکھ نہیں کر سب بزرگاں دا اتفاق ہے حضرت معاویہ دے ہاتھ تے رسول دا اعتماد ہے کیوں اعتماد کیتا ہے تے قرآن لکھن دی اجازت دیتی ہے یہ امام بری سرکار امام بری دا لکھنا ایویں سمجھو سارے چشتی بزرگ پہ لکھ دے بول دو کہ نہیں ہوئے تو ہن سچی دس جنہ ہتھاں دے اوتے پاک رسول اعتماد کرن کہ ایک کلام الہی دے اندر تبدیلی نہیں کرن گے کہ میری وحی دے اندر تبدیلی نہیں کرن گے لکھو انہاں نوں تاں لکھن دا فرمایا ہے کہ جنہ دے ہاتھ تے رسول اعتماد کرے جیڑا اس ہاتھ تے اعتماد نہ کرے وہ کڈا وڈا لعنتی ہونا ہے وہ بولدا نہیں رسول تے اعتماد حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ سرکار نے قرآن جمع کیتا ہائے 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 انہاں تے بھی رسول نے اعتماد کیتا خدا نے بھی اعتماد کیتا معاویہ بھی تے اعتماد کیتا الحمدللہ اہل سنت و جماعت جب قرآن کو مانتے ہیں تو قرآن کے لکھنے والے ہاتھوں کو بھی مانتے ہیں ایسا بھنگ گھوٹن والے نہیں ایسا حضور دی شریعت جانن والے ہیں جی شریعت جاننے بول دیو کہ نہیں ہوں ادھر ویخ صدقے جاواں میں وہ پاسا بھی بکھا دیا کہ آپ وہ جڑا دوجا پاسا ہے بھی یا رسول اللہ آکھنا شرک شرک تے او آپ عہدے والے بھی نہیں جی جی سبحان اللہ کیا بات بول دیو کہ نہیں سبحان اللہ آپ نے جگہ جگہ تے لکھیا ہے اللہ نے اپنے نور تو نور محمد بنایا ہے اس تو خدائی بنائی جگہ جگہ تے یا رسول اللہ پکار دینے تے یا رسول اللہ نال اللہ رسول دی بارگاہ وچ اپنیاں فریاداں کر دینے سبحان اللہ سبحان اللہ سمجھ نہیں آئی نہیں سبحان اللہ مطلب ہے آ جڑا کھاتا شرک والےاں دا آپ ادھر بھی نہیں ہے تے کھاتا ملنگا والا ادھر بھی نہیں آپ صوفیاء درا صوفیاء بول دیو کہ نہیں سبحان اللہ اللہ اکبر و کبیرہ 204
204 سبحان اللہ ظاہر و باطن ظاہر و باطنی ہما اشیاء شد ز نور محمدی پیدا فرما دینے سارے کائنات دیا چیزاں بھاویں تینوں دس دیاں بھاویں نہیں دس دیاں اے ساریاں نور محمدی تو پیدا ہویاں نہیں بولتے نہیں ظاہر و باطنی ہما اشیاء شد نور محمدی پیدا صفحہ نمبر 381 دے فرما دے کنے دے 381 بولو سبحان اللہ زندہ باد زندہ باد زندہ باد حق حق زندہ باد سبحان اللہ اولا بود ذات پاک احد اولا بود ذات پاک احد در ظہور احمد احد احمد از احد چو ظہور احمد شد از احد چو ظہور احمد شد یعنی صورت محمد شد سبحان اللہ بولو بولو سبحان اللہ فرما دینے پہلا اللہ دی ذات پھر ظہور احد تو احمد دا تھا جب احد تو احمد دا ظہور تھیا تو صورت محمد دا تیار ہو سبحان اللہ سبحان بولو بولو سبحان اللہ کیا اللہ یا رسول اللہ سے پتہ نہیں کنیاں پکار پکار کے آخر میں اس کتاب کے اندر لد پیش نظر انتہائی ضروری گلاں سنانا توجہ ہے جی سبحان اللہ دوستو ہن اس گل تے غور کرنا کیونکہ انہاں ولیاں دے دربار تے نچن والیاں دا قبضہ ہوندا ہے گانے والے کنجراں دا قبضہ ہوندا ہے تے میں انہاں دے فتوی سنانا نچن دے گانے دے بارے آپ نے کی لکھا ہے حق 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 واہ کیا بات تاکہ وہ جڑیاں سور بلائیں اوتھے پئیاں وہ اوتھوں نکل تے جان چھڈن تے اللہ دے پیارے دی روح جڑی ہے وہ خوش ہوے کہ بلائیں مگروں لتھیاں اللہ 125 صفحے دے اوتے ناچ دے بارے سنانا 148 صفحے تو ساز دے بارے سنانا کیا بات 125 صفحہ کنا 125 واہ بھائی ادھر ویکھو او چلے ہو کتھے دنیا ڈوبی پئی ہوئے کیا لکھیا ہے در حرمت رقص با اختیاری در حرمت رقص با اختیاری یعنی کیا مطلب اپنے اختیار نال جان جان کے جسم دے حصے ہلا کے نچنا اس دے بارے فرماندن کہ پورے ایک سرخی تے تھلے آویخ ورکے تو بھی اتاں ہیں پھر دسیا ہے کہ جڑے اللہ دے ولی نچنے دا ذکر کر دیں وہ کیڑا ہوندہ ہے ساری وضاحت ہوئی پئی ہے کیونکہ انہاں نو امام بری اس واسطے نہیں کہندے کہ تسی سمجھو
کہ آندی جاندی شے نہیں سی تو لوکاں امام انہاں نوں آکھ دتا ہے یہ شریعت دے امام سن تا کر کے امام آکھے جاندے سبحان اللہ یہ شرع رسول دا امام ہے گفتہ است صوفی بلند مقام گفتہ است صوفی بلند مقام رقص با اختیار است حرام سبحان اللہ گفتہ است صوفی بلند مقام گفتہ است صوفی بلند مقام رقص با اختیار است حرام فرماتے نے جڑے اللہ دے صوفی بلند مقام ولی ہوئے نے انہاں لکھیا ہے نچنا حرام ہے نچنا حرام ہے نچنا حرام ہے سبحان اللہ معلوم ہویا جدو امام بری سرکار نے نچنے نو حرام لکھیا ہے نچن والیاں حرام کاریاں کرن والیاں دا امام بری نال کوئی تعلق نہیں بے شک حق بے شک او بول دے ہو کہ نہیں بے شک اللہ 144-45 دوستوں فرمایا ہے توجہ ہے بے شک ہست ای قول ہر چہار امام کے سرود و سما ہست حرام فرماندے نے شریعت دے چارے اماماں دا قول ہے سرود سما گانا تے او دا سننا حرام بے شک فرماندے نے شرع دے چار اماماں دا اتفاق ہے ہست ای قول ہر چہار امام ہست ای قول ہر چہار امام کے سرود و سما ہست حرام ہر چہار امام چار امام توجہ ہے اللہ اکبر آنکھ حاصل ازوست لہو لعب ظاہرہ مست در ہما مذہب فرماندے نے جڑے کھیل تماشیاں دے کم اللہ تو غافل کرن دین تو ہٹاؤن فرمایا وہ سارے مذہب وچ حرام ہیں ایسے سارے کم مذہب وچ حرام ہیں جڑے بندیاں نو لہو لعب وچ لاؤن اللہ تو غافل کرن دین تو جدا کرن دور سارے کم حرام ہیں نبی کی شریعت اللہ عجیب گلاں نہیں آ رہے تھے کہ خیال کیا ہے یہ تے اج اسی دیکھو نا اج اسی بیان کریے تے آندے مولویاں نوں کی پتہ تے اے ہوئی لانتی جڑا کہندا مولویاں نوں کی پتہ امام بری دے دربار دے اوتے جا کے دیگاں وی وڈی ہوندا منتا مندا ہے دیگاں ونڈدا ہے چادراں چڑھاوندا ہے ہن وہ کنجرا جنہاں نوں تو کہنا نا مولوی انہاں نوں کی پتہ اے اوہی ستا ہی بے شک خیر یہ ہلکا ہویا ہے انہاں دے چادراں پہ چڑھاونا ہے بے شک محض اس واسطے کہ یہ ٹر گئے نے جڑا جیندا ہوئے انہوں کتیاں کو گل پیندا ہے جڑا ٹر جاوے او دے دربار دے اوتے چادراں چڑھاونا ہے خیر او دے وچ برکت وڑ گئی ہے ٹر جان دی وجہ نال تے جڑا جیوندا ہے تے ساری نحوست آ گئی ہے محض جیون دی وجہ نال یہ جی پیا ہے تے اینو مسیتے رکھنا گوارا نہیں تے لانتھیا اوتھے درباراں تے چادراں چڑھائی ہوندا ہے ایک
تینوں تنگ کر دینا انہاں دا قصور نہیں، اصل انہاں نوں سارے گر سکھا گئے نہیں اوے دربار والے. بے شک جڑا ساڈے ورگا حق بیان کردا ہے نا یہ اپنے آپ نہیں کردا، بے شک اینوں او درباراں والے سارے گر سکھا گئے نے کہ ہن چشتی نال تے کسے بھی سچ بولن والے نال وٹ ویر رکھنا تے حضرت سلطان بہو دے دربار تے چادر چڑھاونی، امام بری دے دربار تے چادر چڑھاونی، سخی سرور تے چادر چڑھاونی، شہباز قلندر تے چادر چڑھاونی، داتا دربار دیاں دینگا وڈنیاں. اس لانتی بے وقوف دا کام ہے. لانتیا ادھر کادے واسطے چادراں تے دینگا چڑھاونا ہے؟ جو او بیان کردا ہے جنوں مسیح وچ رکھنا گوارا نہیں، او دا کم نہیں، انہاں دا ہی کم ہے. بے شک بے شک. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ. استاد محترم حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب، شان امام بری سرکار، حضور خواجہ شفیع محمد سرکار، آستانہ عالیہ امام آباد شریف. بے شک بے شک. یہ ساڈے اندر ایک منافقت جڑا مر جائے اونوں ولی منو، جڑا جیندا ہوئے وہی گلاں کرے جڑیاں او کردے سن اونوں اساں کافر کہنے. ایویں ہی ہویا ہے، ایویں ہوندا لگایا ہے. کیوں؟ اوتھے گئے تے فقیر تے قبر شریف وچ نا وہ ہن کہندا تے نہیں کہ نچنا حرام ہے، لکھ گیا ہے کہندا تے نہیں نا. تے آپاں کینوں مجرم بناونے آ؟ جیڑا جیوندا بیٹھا ہے اس بول جو پینا ہے اینے سنانا ہے. جیڑا سناندا ہے وہ دشمن بن جاندا ہے، جیڑا لکھ کے ٹر گیا ہے او دے تے اساں منتا مننے آ ہے چادراں چڑھاونے آ. یہ کی ڈرامہ ہے؟ یہ منافقانہ طریقہ ہے نا. ہم تے خوش ہونا چاہیے کہ شکر خدا دا یار کمال ہو گئی کہ جڑے جنہاں دے درباراں تے چادراں چڑھاونے آ انہاں دیاں گلاں انہاں دے ہاتھ آئیاں یہ سنا چھڈ دین. اگر وہ بزرگ لکھ جاندے نہ سناندے تے سانوں کیڑا فائدہ ہونا سی؟ حق تے یہ بندا ہے کہ نہیں بندا؟ کنا پوری سرخیاں تھلے پوری نظم اے لکھے در بیان ہے کہ ساز حرام است بر جاہلان، ساز حرام است بر جاہلان، ساز کندر شریعت است حرام، مشنو بشنو اے لکو فرجان. فرمایا ساز شریعت میں حرام ہے، مت سن اے نیک انجام. ساز بات و نواختن نکوست، علماء گفتند حرام ہے دوست. فرمایا ساز بجانا تیرے لیے اچھا کام نہیں، علماء نے فرمایا ہے دوست حرام ہے. سمجھ نہیں لگی؟ اللہ اللہ. میں آپ دے خلیفہ پاک سن حضرت بہلول دریائی، اگوں بہلول دریائی دے خلیفے نے مادھو لال حسین. بے شک. کیا بات ہے استاد، جان دے ہو بے شک. پڑے لاہور والے شالامار باغ والے باغبان پورے والے آپ حسین سرکار جڑے نا یہ خلیفے نے حضور بہلول دریائی دے. بہلول دریائی خلیفے نے حضور سیدنا امام بری سرکار جی
میں بہلول دریائی دی گل سنانا کیونکہ وہ اندر بھی سمجھو سرکار دے ذکر خیر بے شک سبحان اللہ سبحان توجہ ہے جی جی بے شک قربان جاواں حضرت بہلول دریائی رضی اللہ تعالی عنہ دا بیان آپ دی شان جس لئے امام پری سرکار دا وصال شریف ہویا ہے بہلول دریائی سرکار نے ایتھوں سفر کیتا سیدھا چلے گئے مولا علی دے دربار دے مولا علی دے دربار دے کچھ عرصہ اعتکاف کیتا اتھوں فارغ ہوئے تو امام علی مقام دے دربار دے امام حسین سرکار دے دربار دے کچھ عرصہ اعتکاف فرمایا اتھوں فارغ ہوئے چلے گئے روضہ رسول اللہ دے کچھ عرصہ اتھوں فارغ ہوئے بغداد شریف بغداد تو فارغ ہوئے امام موسیٰ کاظم دے دربار تے حاضر ہوئے کچھ عرصہ اتھے اعتکاف فرمایا امام موسیٰ کاظم نے فرمایا تہاڈا فیض حق پرست مرد حق کشمیر دی پہاڑی تے رہندا ہے اتھے جاؤ اتھوں جا فیض حاصل کرو آپ اتھوں چلے کشمیر دی پہاڑی دے مرد حق جتھے نشان دسیا گیا سے اتھے پہنچے باہر اللہ دے درویش بیٹھے نے توجہ ذرا فقیر درویش بیٹھے نے غار دے اندر اللہ دا فقیر بیٹھا ہے مراقبہ فرما کے باہر دیاں تو جا کے پوچھیا انہاں بزرگاں دا کی حال ہے انہاں بزرگاں دا کی حال ہے کی معمول شریف ہے انہاں فرمایا یہ 6 مہینے مراقبے چ رہندے نے سال دے اندر 2 بار سر چکدے نے سر مبارک جدوں اٹھاندے نے جے تے نظر پے جاندی ہے آپ دیاں 2 نظراں ہوندیاں سال دے اندر 2 نظراں ہوندیاں نے ایک نظر جلالی ایک نظر جمالی جے تے جلالی نظر پے جاندی ہے 6 مہینے بعد وہ سڑ کے سوا ہو جاندا ہے جے تے جمالی نظر پے جاندی ہے وہ وقت دا کتب بن جاندا ہے ایس وقت تسی اگے نہ ہویا جے بابے ہوری سر چکن والے نے لیکن جلالی وقت آیا ہے اگر نظر پے گئی تساں سڑ جانے آپ پیچھے ہٹ گئے 6 مہینے پھر اوتھے انتظار کیتا پھر 6 مہینے تو بعد مرد حق نے نظر چکی بابے اور اگے ہو گئے نظر پئی فرمایا جاؤ اللہ نے تینوں کتب بنا چھڈیا بے شک سب کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ قربان جاواں آپ مقام بہلول دریائی مقام قطبیت دے فائد ہو گئے اللہ دی مخلوق نو رنگ دے رہے ایک شاہ حسین لاہوری نو رنگیا شاہ حسین لاہوری امام بری سونے کی گل سنا تھوڑی شان دے حوالے نال وہ احکام دے حوالے نال سی ہن شان دے حوالے نال توجہ ذرا اللہ گلاں اپنی بتھیریاں نے ادھر ویکھ سجنا آپ دا دور جہانگیر دا دور ہے شاہ جہان دا دور ہے اورنگزیب دا دور ہے جہانگیر باپ شاہ جہان دا شاہ جہان باپ اورنگزیب عالمگیر رحمہ اللہ دا شاہ جہان نو پتہ لگا
اے کشمیر دی پہاڑی دے نال اس علاقے دے اندر امام بری سرکار دا بڑا روب دبدبا شوقت دے آپ جگہ جگہ تے مدرسے بنواندے سن کیونکہ عالم سن آپ نے کسے جگہ تے ملنگاں دے بھنگ گھوٹن دی تھان سراں نہیں بنائی ہر جگہ تے مدرسہ بنوایا ایک سراں بھی ملنگاں بھی نہیں بنائی پتہ نہیں یہ مصیبت ہون کتھوں آئی سرکار دے کوئی نہ بنائی بلا اوتھے کتھوں آئی آپ مدرسہ بنوا دے سن او دے خرچہ سارا آپ چک دے سن بول مرے ستی بلا بول سبحان اللہ قربان جاوا جے دھرش مرد خدا دا شہرہ ہندوستان دے اندر ہویا شاہ جہان بادشاہ نو خطرہ پہ گیا کدرے اے مرد خدا میری حکومت کے خلاف نہ اٹھ گلوے انہیں اورنگزیب عالمگیر پتر نو عمری نوجوانی بھیجیا کنے ہزار فوج دے گے آپ پڑھا دے سن پہ آپ پڑھا دے سن پہ سبق پڑھا رہے سن انہیں چیر نو گھوڑیاں دی آواز آئی باروں فوج تے لشکر دے چلن دی آواز آئی آپ نو خبر دیتی کہ حضور بار فلانے دی فوج آ گئی ہے اورنگزیب شاہ جہان دا پتر فوج لے کے آیا کھڑا ہے آپ نے سبق نہیں چھڑیا فرمایا وہ بادشاہ ہوئے گا تے اپنے علاقے دا میں تخت محمدی فقر محمدی دا بادشاہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ ناصیہ بقول ساڑھے قلندر اقبال نے نہ تخت و تاج میں نے لشکر و سپاہ میں ہے نہ تخت و تاج میں نے لشکر و سپاہ میں ہے جو بات مرد قلندر کی بارگاہ میں ہے جس لئے آپ نے سر مبارک چوک کے ویکھیا ہی نہیں اپنا سبق چھڑیا ہی نہیں اورنگزیب نے دل دوتے حیبت پائے گئی وہ سمجھ گیا یہ دنیا دے تخت دا طلبگار نہیں ہے تے محمد دے فقر دا وارث بیٹھا ہاتھ بن کے اگے آ کھلوتا ہاتھ بن کے اگے آ کھلوتا آپ نے نصیحت فرمائی فرمایا جاؤ ساڑی دعائی تینو اللہ بادشاہی نصیب فرماوے گا معلوم ہویا اورنگزیب عالمگیر جنہیں ساڑے حنفیاں دا فتاوہ عالمگیری کتاب فقہ دی لکھوائی ہے یہ دعا امام بری سرکار دی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ ناصیہ استاد محترم حضرت مولانا مفتی فضل احمد چشتی صاحب ذرا بولو امرو قربان جاوا اورنگزیب نو دعا دتی بادشاہ بھی بنیا بادشاہی دے اندر فقیر بھی بنیا آپ نے فرمایا سی اورنگزیب جدو بادشاہی ملے حرام دے لقمہ نہ کھاوی کسے نال زیادتی نہ کری کسے دے گھروں مال نہ کھاوی اے عالمگیر نے ساری زندگی بادشاہی دے اندر ہاتھ نال قرآن لکھدا سی ایک قرآن سال دے اندر پورا کردا سی اونوں ہی فروخت کردا سی جڑا او دا معاوضہ مل جاندا سی پورا سال اسے تے گزاردا ساڑھے قلندر لاہوری اقبال نے فرمایا اورنگزیب عالمگیر بادشاہ بھی ہے تے بادشاہاں وچ مجدد بھی ہو گزریا ایک دی برکت ہے امام بری
بری سرکار دی برکت ہے. سبحان اللہ جیو جیو حق بولو مرو. اور ایک گل آپ دے کمال تے جلال دی سنو. کیا بات کیا بات وہ بھی کو مدثر شاہ ورگے نو شامت چکی پھنے شاہ بخاری لو روایت سن گل سن پھنے شاہ بخاری اچ شریف ولیاں دے سجدہ دا ہن پھٹ گئے نے. پہلو دے ولیاں دے سجدہ دا پاکاں دا گھر سی. قربان جاواں ادھر ویکھ اوتھوں دا پھنے شاہ بخاری پھنے شاہ بخاری انہیں بابے دا ذکر سنیا سڑ گیا. انہیں آخیا لے ایسی دی تیسی اینو چل کے اوتھے ہی دبا. وہ بھی اپنے آپ دی ولایت تے مغرور بھی رکھدا سی. کوئی چار گلاں آ گئیاں ہونیاں نے کوئی چار گلاں آ گئیاں ہونیاں نے. اتھوں شیر پھڑیا سپ دا کھونڈا ہاتھ پھڑیا سپ نو اسا بنایا. پھنے شاہ بخاری نے سپ نو اسا بنایا شیر دی سواری کیتی تے ٹر پیا راول پنڈی وال اچ شریف تو بہاول پور. رستے دے اندر جسلے پہنچے بابے اور امام بری سرکار اللہ اللہ فرما رہے ہیں. آپ نے باطنی نظر نال ویکھیا ساڈے نال مقابلہ کرنا ہوندا ہے پیا. مسکین نال مقابلہ فقیر نال کرن پیا ہوندا ہے. یہ ڈھڈے لے ڈھڈل کی کرے گا. سرکار اور اتھوں ہی نظر فرمائی ادھا دھڑ فالج پہ گیا تھلے والا ادھا دھڑ ماریا گیا. اس پھنے شاہ بخاری دا ایک بابا افغانستانی کوئی ولی سی وہ پیر سی. انہیں نظر کی تھی اندروں اندروں آندا لجپالا مہربانی فرما معافی لے دے غلطی ہو گئی ہے جڑا ٹر پیا میں غلطی ہو گئی معافی لے. آپ نے اتھوں ہی افغانستان والے بزرگ نے اتھوں ہی بیٹھے امام بری سرکار وال گل ٹوری غلطی ہو گئی ہے معاف کر دے. ہن اے تیرے مقابلے واسطے نہیں آ رہا ہن مہمان بن کے آ رہا ہے. معاف کر دے فقیراں دا کام معاف کر دینا. آپ نے فرمایا ٹھیک ہے یہ مہمان بن کے آ رہا ہے آپ ٹھیک بھی کرا سکتے ہیں مہمانی بھی کران گے. رستے دے اندر ہی ٹھیک ہو گئے. پھنے شاہ بخاری سرکار ٹھیک ہو گئے. جسلے اتھے پہنچے نے جا کے کچھ دن رہے پہلے دن رہے نال انہاں دے پھنے شاہ بخاری حاکم نال کافی ساری فوج بھی سی. آپ نے نا غلاماں نوں حکم دیتا لیو فوج کافی ساری ہے مہمان بن کے آیا ہے تم کرو وہ جڑی آٹے دی مٹھ نہیں پئی اونوں چک سٹو پرات تے گننا تساں اوتے کپڑا جو پاؤ تے وچوں پیڑے کری آؤ تے کھوائی مٹھ آٹے دی پا دیتی پیڑے کر دیا کھواندے فوج رج گئی. پھنے شاہ صاحب بخاری اور عرض کی تھی حضور مہربانی فرماؤ میرا شیر تے سپ بھی کھڑا ہے انہیں بھی کھانا ہے. آپ نے فرمایا چین کرو وہ میری گاں نہیں کھڑی وہ یہ شیر نو دے دیو تے جیڑی مرغی ہے نا وہ پھر دے دیو یہ سپ نو. خیر انہیں دیتی توجہ دا گاں شیر نو مل گئی مرغی سپ نو مل گئی. آپ نے انہاں پوچھا حضور دے دیتا ہے خوراک دے دیتی فرمایا مل گئی. مرید گئے جا کے ویکھیے بھی کھا لیا ہے. خدا دی قدرت گاں بھی کھلوتی ہے تے مرغی بھی کھڑی ہے نہ سپ لبدا ہے نہ شیر لبدا ہے. جی یہ کی بنیا؟ آپ نے فرمایا کوئی گل نہیں جڑا ڈاڈا سی وہ کھا گیا.
واہ استاد جی واہ گاں کھا گئی شیر نو تے مرغی کھا گئی سپ نو انہیں آخیا حضور میری سچی توبہ ہے تہاڈی مہربانی تسی خیر نال مینوں واپس جاؤ کیا بات کیا بات سمجھ آئیے کوئی نہ سبحان اللہ اللہ اکبر و کبیرہ سجنا یہ اللہ والے لوگ یہ ساڈے اللہ اکبر و کبیرہ یہ ساڈے آپ نے پھر چشت نو جتھے لکھیا نا فرماندے نے چشت اہل بہشت میرے سمجھ نہیں لگی کہ آپ نو قادری کیوں اگلے آکھیا ہے کتاب والے بھی قادری لکھیا ہے بری امام قادری اونج تے غوث پاک کی مہرا لاؤندے نے لیکن آپ نے اپنی کتاب وچ آپ نو چشتی لکھیا ہے اور چشتی سلسلہ لکھیا ہے سبحان اللہ لہذا ہے کتاب لکھن والے نو اپنی غلطی جڑی ہے وہ آوندا ہی پہلا غوث جدھروں بھی آوے گا غوث اللہ ہو کے ہی آنا ہے ایسے غوث اللہ ہو کے ہی آنا ہے اردو بغیر کتوں آوے لیکن گل پہ کرنے ہیں سلسلہ جڑا وہ آپ نے اپنا چشتیہ لکھا ہے اللہ سونے امام بری سرکار دا صدقہ اسا مسکینہ دے حال کرا صدق و صفات قائم فرماوے اکبر صاحب نو اللہ پاک حضور دے جوڑے پاک دا صدقہ دو جہان دے دکھ پناہ بخش آمین آخر دعوانا